میں عرض کر رہا سا اللہ نے فرمایا ورفعنا لک ذکرک، پڑھو قرآن، ورفعنا لک، ایک قرآن کے الفاظ میری تقریر دی جان نے، اساں سارے دی بخشش دا سامان ہے۔ میرا ایمان ہے جن نے قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لی، چونکہ ہر چیز دا علم قرآن کے اندر ہے۔ جغرافی دا علم قرآن کے اندر، ریاضی دا علم قرآن کے اندر، سائنس دا علم قرآن کے اندر، ٹیکنالوجی دا علم قرآن کے اندر، زمینہ دا ذکر قرآن کے اندر، آسمانہ دا ذکر قرآن کے اندر، مشرق دا ذکر قرآن کے اندر، مغرب دا ذکر قرآن کے اندر، شمال دا ذکر قرآن کے اندر، جنوب دا ذکر قرآن کے اندر، معرفتی باتاں قرآن کے اندر، تصوف دا ذکر قرآن کے اندر، چاند دا ذکر قرآن کے اندر، ستارے دا ذکر قرآن کے اندر، روشنی دا ذکر قرآن کے اندر، سورج دا ذکر قرآن کے اندر، حضرات پہاڑاں دا ذکر قرآن کے اندر، چوٹیاں دا ذکر قرآن کے اندر، حضرات درختاں دا ذکر قرآن کے اندر، سمندر دا ذکر قرآن کے اندر، لہراں دا ذکر قرآن کے اندر، موجاں دا ذکر قرآن کے اندر، دریاواں دا ذکر قرآن کے اندر، نبیاں دا ذکر قرآن کے اندر، صدیقاں دا ذکر قرآن کے اندر، شہیداں دا ذکر قرآن کے اندر، ولیاں دا ذکر قرآن کے اندر، ماں باپ دا ذکر قرآن کے اندر، احترام دا ذکر قرآن کے اندر، انسان کی پیدائش دا تذکرہ تے ذکر قرآن کے اندر، ضابطۂ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن کے اندر، موت دا ذکر قرآن کے اندر، حضرات قبر دا ذکر قرآن کے اندر، قیامت دا ذکر قرآن کے اندر، محشر دا ذکر قرآن کے اندر، حضرات مکے دیا باتاں قرآن کے اندر، مدینے دے تذکرے قرآن کے اندر، ہر چیز دا علم قرآن کے اندر ہے۔ تے قرآن سارے دا سارا میرے مصطفیٰ دیا عطاواں بن کے نازل ہویا ہے۔ میری سرکار صحابہ نو خطاب کرن تے ذکر قرآن کے اندر، حضور غلاماں دی تربیت فرمان تے ذکر قرآن کے اندر، حضور میدان جہاد کے اندر ذکر قرآن کے اندر، حضور بدر کے اندر ذکر قرآن کے اندر، حضور احد کے اندر ذکر قرآن کے اندر، حضور خندق کے اندر ذکر قرآن کے اندر، حضور خیبر کے اندر ذکر قرآن کے اندر، حضور مکے کے اندر ذکر قرآن کے اندر، حضور مدینے کے اندر ذکر قرآن کے اندر، حضور سفر کے اندر ذکر قرآن کے اندر، حضور عبادت کے اندر ذکر قرآن کے اندر، حضور پہاڑ دے اوتے ذکر قرآن کے اندر، حضور غار کے اندر ذکر قرآن کے اندر، حضرات میرے نبی مدینے کے اندر ذکر قرآن کے اندر، حضور قیام کے اندر ذکر قرآن کے اندر، حضور رکوع کے اندر ذکر قرآن کے اندر، حضور سجود کے اندر ذکر قرآن کے اندر، میرے نبی دے ید اللہ دے گورے گورے ہاتھ تے ذکر قرآن کے اندر، علم نشرہ دا سینہ تے ذکر قرآن کے اندر، حامیم دے کنڈل تے ذکر قرآن کے اندر، یاسین دا سیرہ تے ذکر قرآن کے اندر، والا ملکہ دی جان تے ذکر قرآن کے اندر، میرے نبی اپنی زلفانو تیل لگان تے ذکر قرآن کے اندر، حضور چادر لے کے بستر سے آرام فرمان تے ذکر قرآن کے اندر، حضور چادر اتارن تے ذکر قرآن کے اندر، معراج دی شب میرے نبی لامکان دیا بلندیاں تے جان تے ذکر قرآن کے اندر، سارے نبیات تو بعد حضور بشریت لبادہ اوڑ کے سراپا نور بن کے اس کائنات وچ تشریف لیان تے اللہ ذکر قرآن کے اندر بیان فرماتا ہے۔ اس پاک پاکیزہ کتاب وچوں، کتاب شفا وچوں، کتاب مبین وچوں، کتاب لا ریب وچوں، کتاب اعلیٰ وچوں، کتاب سردار وچوں، کتاب ماں وچوں، کتاب اعلیٰ وچوں جڑی بات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنا چاہنا، اللہ فرماندا ہے ورفعنا لک ذکر، اے محبوب اساں تہاڈا ذکر تہاڈی خاطر بڑا بلند کر چھڈیا ہے۔ حضرات تسی سارے عزت دار لوگ ہو، اللہ تنوں مزید عزتاں تے برکتاں عطا فرمائے۔ قرآن کریم دا مطالعہ کرو، قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے انبیاء دے ذکر دیاں باتاں بیان فرمائیاں نے۔ اللہ فرماندا ہے وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا، اے قرآن پڑھنے والے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کر، چونکہ ابراہیم میرا نبی ہے، صدیق ہے تے سچا ہے۔ وذکر فی الکتاب ادریس، اے قرآن پڑھنے والے حضرت ادریس دا ذکر بھی کر۔
تسی پورا قرآن پڑھ لو، رب نے کسے جگہ پہ اے گل نہیں کیتی وذکر فی الکتاب محمد صلی اللہ علیہ وسلم. کیا قرآن پڑھنے والے تو حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کا ذکر کر یا حضرت احمد کا ذکر کر؟ نہ نہ، رب فرماندا ہے کائنات والے آدم دا ذکر تسی کرو، نوح دا ذکر تسی کرو، شیش دا ذکر تسی کرو، ابراہیم دا ذکر تسی کرو، اسماعیل دا ذکر تسی کرو، موسیٰ دا ذکر تسی کرو، عیسیٰ دا ذکر تسی کرو. کائنات والےو نبیاں دا ذکر تسی کرو. تے رہی گل آمینہ دے لال دی، وارا فانا لاکا ذکر او دا ذکر میں بڑا بلند کر چھڑیا. اللہ نے بھی نہیں آکھیا کملی والیا تیری ولادت با سعادت ہوئے گی، اس تو بعد کوئی بچہ پیدا ہوئے گا، وہ مسجد میں جائے گا، پھر قرآن دا ناظرہ پڑھے گا، پھر حفظ کرے گا، پھر ترجمہ پڑھے گا، پھر کتاباں پڑھے گا، پھر مولوی بنے گا، پھر مفتی بنے گا، پھر مفکر بنے گا، پھر محدث بنے گا، پھر پیر بنے گا، پھر خطیب بنے گا، پھر منبر تے بیٹھ کے تیرا ذکر تے تیریاں شانہ بیان کرے گا. فرمایا نہیں کملی والیا تیرا ذکر کسی حافظ دا محتاج نہیں، تیرا ذکر کسی قاری دا محتاج نہیں، تیرا ذکر کسی نعت خان دا محتاج نہیں، تیرا ذکر کسی مولوی دا محتاج نہیں، تیرا ذکر کسی خطیب دا محتاج نہیں، تیرا ذکر کسی نقیب دا محتاج نہیں، تیرا ذکر کسی مفتی دا محتاج نہیں، تیرا ذکر کسی مفکر دا محتاج نہیں، تیرا ذکر کسی محدث دا محتاج نہیں، تیرا ذکر کسی پیر دا محتاج نہیں. سونیا جیڑا جیڑا تیرا ذکر کرے گا اودی اودی بخشش دا سامان بنے گا. کوئی کرے یا نہ کرے وارا فانا لاکا ذکرت اساں تیرا ذکر بڑا بلند کر چھڑیا. وارا فانا لاکا سارے قرآن پڑھو، وارا فانا لاکا سارے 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 پڑھو، وارا فانا لاکا. اے تسی جننے بچے بیٹھے ہو، جوان منڈے بیٹھے ہو، میرے بھائی ہو، میرے دوست ہو، اے گوڈے بیٹا تھلے کر لو. اللہ تمہیں برکت دے، عزت دے. اچھے لوگ تو حضور دی محفل جائے ہو نا، اے تے کوئی پورا بھی آ جائے نا وہ بھی اچھا ہو کے باہر جاتا ہے. حضور دے ذکر دی برکت رہا تے تسی سارے اپنے ہو تے تھوڑا جا اچھی بولو. تے جے تسا اچھی نہیں بولنا تے فرنٹ سیٹ خالی کر کے پیچھے ٹر جاؤ، جڑے بولن والے بندے نے اگے کر دیو، تھوڑا جا اچھی بول چھڈو. سبحان اللہ. حضرات توجہ ہوئے، ایک اور مقام قرآن کریم اللہ دا قرآن اعلان کر رہا ہے. جنہ مجمع ہے نا ماشاءاللہ جے سارے رل کے ایک دفعہ اچھی آواز نال پڑھو تو میں پھر اللہ دا قرآن پڑھا ہے، اللہ دا قرآن پڑھا. ایک دفعہ اور اچھی بولو ذرا سبحان اللہ. اللہ تعالیٰ نے قرآن کریم کے اندر فرمایا، اللہ فرماندا ہے پیا سورہ رحمان 27 اسپارہ، اللہ فرماندا ہے کل من علیہا اللہ فرماندا ہے کملی والیا ایک ویلا آئے گا ہر چیز فنا ہو جائے گی، انسان ختم ہو جان گے، جمادات ختم ہو جان گے، حیوانات ختم ہو جان گے، چرند تے پرند ختم ہو جان گے. اے سونیا ہر چیز فنا ہو جائے گی، بلکہ ملک الموت نوی موت آ جائے گی. مینوں اللہ کہن والا کوئی نہ ہوے گا، مینوں مالک منن والا کوئی نہ ہوے گا، مینوں رازق منن والا کوئی نہ ہوے گا، ہودیاں سربا لان والا کوئی نہ ہوے گا، لم یلد ولم یولد وظیفے کرنے والا کوئی نہ ہوے گا. اے سونیا اے کملی والیا ہر چیز ختم ہو جائے گی. او لمحہ تے برداشت کر لاں گا، او گھڑی تے برداشت کر لاں گا کہ میرے نام دا ذکر کرنے والا کوئی نہیں، مینوں اللہ کہنے والا کوئی نہیں، مینوں مالک بننے والا کوئی نہیں. سونیا اودوں کوئی بھی نہیں ہوے گا، ایک میں ہوواں گا، اودوں بھی تیری ذات دا ذکر کردا ہوواں گا. نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. اودوں کوئی بھی نہیں ہوے گا، اودوں بھی محبوب میں تیرا ذکر کردا ہوں گا، جو کہ تیرے نال وعدہ کر لیا. وارا فانا لکا اچھی قرآن پڑھو، وارا فانا لکا ذکر. اے مبارک ذکر اج محمد اسحاق جٹ صاحب دیگر برادران انہوں نے حضور دے ذکر دی محفل اپنے اس علاقے چ محلے چ گلی چ سجائی ہے، گلی بھی سجائی ہے تے محفل بھی سجائی ہے. تسی بول دے ادا تے اچھی بولیا کرو، کچھ نہیں ہوندا.
بس میں جڑی تقریر تمہیں پیار نہ سنانی سی نا ہو گئی جموں ختم ہو گئی ہوں جڑا منڈا اچھی نہ بولیا اے جن تسی بیٹھے ہو میں تقریر چھڑ کے تواڈے کول آ جانا تانوں میں کھڑا کرنا ہے دعائے قنوت بھی سننی ہے تے نماز جنازہ بھی میں پورا ہی سننا ہے تو کام اپنا خراب نہ کرایا جے خالی لب نہیں ہلانے سینے دا زور بھی لانا ہے تو اچھی کہنا سبحان اللہ انشاءاللہ بولو گے حضرات توجہ دیا آج مبارک ذکر آج جناب والا محمد اسحاق جٹ دیگر برادران حضور دے ذکر دی محفل سجائی اللہ اس محفل نو قبول فرمائے اللہ میرا تھوڑا بہنا سننا پڑھنا اللہ قبول فرما کے ساڑھے گناہ بھی معاف فرمائے لیکن یہ تو مراد ہے نہیں کہ آج نبی کریم دا ذکر شروع ہو جائے نانا مسلمانوں یا جس دن محمد اسحاق نے نشہرہ روڈ تے جا کے چشتی صاحب کو لوں اس جلسے دی تاریخ حاصل کی دی ہے اودم دا ذکر مصطفیٰ شروع ہے نانا مسلمانوں حضور دا ذکر کوئی ایک دن دی جاد نہیں حضور دا ذکر کوئی 6 مہینے دی جاد نہیں ایک کوئی 1-2 صدی تو جاری نہیں ہویا ایک 5-10 صدیاں تو جاری نہیں ہویا اے ذکر کوئی 1400 سالہ تو جاری نہیں ہویا اے ذکر کدوں دا جاری ہو ساری ہے جدو زمین نہیں سی آسمان نہیں سی چند سورج ستارے نہیں سن پہاڑ بلندیاں چوٹیاں نہیں سن دریا سمندر تغیانیاں نہیں سن بندے بشر چرند پرند نہیں سن حوران غلمان نہیں سن نبی رسول پیغمبر نہیں سن ادوں بھی حضور دا ذکر جاری ہو ساری سی اللہ اکبر داتا صاحب دی نگری چ رہن والا صوفی ٹائپ نات خان اعظم چشتی بڑی پیاری ونڈ کٹ گیا ہے اعظم چشتی آندا ہے اے ذکر نبی دا اس ویلے دا جدوں کون مکانی وی نہیں اسی نہ چن نہ سورج تے نہ تارے ادو زمین آسمان بھی نہیں اسی آدم آدم ہوا والا ادو نام نشانی بھی نہیں سی اے مبارک ذکر کائنات آلیو اللہ نے سب تو پہلا اجتماعی طور تے جڑا ذکر کیتا ہے اپنے حبیب دا اجتماعی طور تے ذکر اللہ نے عالم ارواح دے اندر انبیاء دی ارواح نو جمع کر لیا اللہ نے فرمایا اے نبیاں دی روحو اج میرے نال وعدہ کر لو اللہ کیڑی گل دا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ کیا ہے اج میرے نال وعدہ کر لو اللہ کیڑی گل دا فرمایا جدوں میں تانوں شاناں دے کے گلاں رسالتاں دے کے گلاں مقام دے کے گلاں عزتاں دے کے گلاں بلندیاں دے کے گلاں درجات تے کتاباں دے کے گلاں صحیفے دے کے گلاں اودوں تہاڈیاں شاناں تے ڈنکے بجدے ہون ہر طرف تہاڈا چرچا یہاں ہو جائے تے تہاڈے وچ اودوں میرا شاناں والا رسول آ جائے ہاں مولا کی کریے اللہ آندا ہے جدوں میرا رسول آ جائے ادو اپنے کلمے بند کر کے میرے یار دا ذکر کرنا شروع کر دیا جائے میرے محبوب دا ذکر کرنا شروع کر دیا کل نبیاں اتھے اقرار کر لیا عالم ارواح چ روحاں نے اقرار کر لیا اقرار ہو گیا پھر کی ہویا اقرار تو بعد آدم علیہ السلام آئے میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے نوح علیہ السلام آئے میرے تے تواڈے نبی پاک دا ذکر کر دے رہے شیس علیہ السلام آئے میرے تے تواڈے نبی دا ذکر کر دے رہے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے میرے تے تواڈے نبی دا ذکر اس طرح بیان کیتا خانہ کعبہ تعمیر کیتا تے تعمیر کر کے اللہ دی بارگاہ وچ دعا کیتی ربنا وبعث فیہم رسولا
اے مولا میں تیرا شانہ والا گھر تعمیر کر دیتا ہے اینو آباد کرنے واسطے اور رسول گھل دے جدے نال کعبے دیاں رونقاں لگ جانیاں نے ہسے میرے نبی نہیں آئے حضور دا ذکر جاری و ساری ہے ابراہیم علیہ السلام دی دعا وچ میرے نبی دا ذکر حضرت اسماعیل علیہ السلام دی آمین وچ میرے نبی دا ذکر حضرات اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمان دی روح وجد وچ آئی آپ نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھی ہے ملک کونین میں انبی یا تاجدار ملک کونین میں انبی یا تاجدار ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کا آقا ہمارا نبی سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے اولا ہو اعلیٰ اے سارے جوان پڑھو آنکھوں سب سے اولا ہو اعلیٰ نبی سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی سب پڑھو سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے اولا ہو اعلیٰ سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا او بیٹی بچی نو دیو چل پتر چل ملتی چل شکر اللہ تیری خیر ایک تسی ایک پترا تو انہی انہوں وینا بے جیل چپانے نے کوئی سکا کوئی پالا گیا نہ تے پڑھنا تو پڑھ دے ہی نہیں ایک سوری جی تسی اے تسی ترے بندے جو نہیں تو پڑھنا پیچھے ٹور جاؤ ایتھے بہنا تسی میں تمہیں سدا تو نہیں کلیا میری تقریر سنوا کے یہ تو انہاں پروگرام کیتا ہے تے تسی میرے نال محبت نال بولو نہیں تے پیچھے میں تسی مینوں نہیں جانتے میں تمہیں سارے نوں جاندا تھوڑا جا زور لاؤ سب سے اعلیٰ ہو اعلیٰ سب سے بالا ہو اعلیٰ میرے پیر اعلیٰ حضرت گولڑوی سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان نے حضور دا حسن و جمال تک تک کے خوب بیان کیتا ہے اعلیٰ حضرت گولڑوی سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان آپ نے خوب حسن و جمال ویکھیا تے ویکھیا کیا مکھ چند بدر شاہ شانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخموری اکھی ہن مدبریاں اس صورت نو میں جان آکھاں کہ جانے جہان آکھاں سچی آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتے میری علی کتے تیری سنا کتے میری علی کتے تیری سنا کتے
मेहर अली किथे तेरी सना, किथे मेहर अली किथे तेरी सना, किथे मेहर अली किथे तेरी सना, किथे मेहर अली किथे तेरी सना। जनाब चौधरी जाफर गुजर साहब इत्थे मौलवी 1.5 साल विच 1.5 गिठ दाढ़ी रख लैंदा है, मुल्ला एडी लम्मी दाढ़ी रखदा है, दाढ़ी रख के आंदा है नबी मेरे वर्गा, मैं नबी वर्गा, नबी बशर ते मैं भी बशर, नबी इंसान मैं भी इंसान। मैं आखिया ए मुल्ला जी तुसी ते अपने अबू वर्गे नहीं हो सकदे, तुसी मेरे मुहम्मद वर्गे किवें हो सकदे हो। ए मुल्ला इत्थे जिन्ना ने कदी तहज्जुद भी नहीं छड़ी, ओ कह गए ने किथे मेहर अली किथे तेरी सना, किथे मेहर अली किथे तेरी सना, किथे मेहर अली किथे तेरी सना। गुस्ताख अखी किथे जा लड़ यहाँ सबसे आला आला हमारा नबी सबसे बाला आला, नबी सबसे बाला आला हमारा। यूं तो सारे नबी यूं तो सारे नबी मुहतरम है मगर सरवर अंबिया तेरी क्या बात है सबसे आला आला हमारा। मैं तुहानू आखिया सिर्फ जोर ला के उच्ची पढ़ो। कई नौजवान अपने हाथ चुक ले, अपने बाजू चुक के पढ़न लग पे ने। ये मेरी डिमांड नहीं सी हाथ चुको, मेरी डिमांड नहीं बाजू चुको, लेकिन जो मुसलमान हजूर की मुहब्बत विच अपनी मर्जी नाल हाथ चुक लैन, अपनी मर्जी नाल बाजू चुक के पढ़न, उदों सानू यकीन हो जाता है ए बंदे नहीं बोलते अंदरों हुसैन दे नाने दा दिता होया ईमान पिया बोलदा है। आखो सबसे आला आला हमारा नबी सबसे बाला आला हमारा। बस में कौन को खालिक ने सजा रखा है, बस में कौन को खालिक ने सजा रखा है। अपने महबूब को नबियों का सुल्तान बना रखा है, अपने महबूब को नबियों का सुल्तान बना रखा है। फिर क्यों नहीं खुलते लब तेरे तारीफ मुहम्मद में, फिर क्यों नहीं खुलते लब तेरे तारीफ मुहम्मद में। छोड़ तनकीद को, तनकीद में क्या रखा है सबसे आला आला हमारा नबी सबसे आला आला हमारा नबी सबसे बाला आला हमारा नबी सबसे बाला आला।